پڑھ لو گے انشاءاللہ کمی نہیں رہے گی. لوگو اے تے بزرگاں نو پوچھ کے ویکھو جڑے ہر 11ویں تے دودھ ونڈیا کر دے سن اللہ بیماریاں کدی نہیں سی آن دیندا. پھر کچھ ایسی نسل آئی ایسے لوگ آئے جنہاں نے کیا کہ غیر اللہ دا کم بے کر دیو شرک بے کر دیو. میں آنا ایمانداری نال سوچ اپنے وڈیاں تو پوچھ لے جنہاں 11ویں دا دودھ ونڈی آئے اللہ جانوراں وچ بیماریاں نہیں آن دی دیاں. اے میرے غوث دی کرامت نہیں دے ہور کی. جنہاں نہیں منیا انہاں کھا پی کے بھی حرام کیتا ہے انہاں منیا نہیں. اسی دے کسے نو کچھ نہیں بیان دے بلکہ اپنا عقیدہ بیان پہ کرنے ہاں. میرا رب بھی دسدا پہ آئے انہاں دے بوئے تے آ جا تینوں خیر لب جاوے گا. جیڑا بندیاں بزرگ بیٹھے نے چٹیاں داڑیاں والے جٹ حضرات بیٹھے نے کوئی ذرا تسلی کر لوے پوچھ کے ویکھ لوے کہ جدوں اسی 11ویں دا دودھ تقسیم کر دے رہے اللہ نے کمی نہیں آن دیتی. اوے اسی دیانے لوگو اج وی ویلا جے اپنی اصل والا جاؤ کوئی کچھ آندا رہے اونوں کہے یار جڑا وڈیاں کیتا ہے وڈیاں دی پگ تے نہیں نہ پڑانی اساں وڈیاں دی چادر نو داغ تے نہیں لانا. ساڈے وڈیاں نے کم کیتا ہے غوث تے بوئے تو منگے آئے اسی کیوں نہ اس بوئے تو منگیے. میرا مالک تو کدی محتاج نہ کرے. میرے غوث دا وسیلہ اتنا کم آن والے جننے بھی وسیلہ اس بوئے تو منگے آئے یا شیخ عبدالقادر جیلانی سیّن للہ مدد کن فی سبیل اللہ. جنہیں ایک واری مدد منگی ہے میرا غوث انہوں کدی بکھیاں نہیں رہن دیندہ. لوگوں بڑی توجہ کرے آجے جنہ بھی اس بوئے تو منگے آئے آپ دے پتر نے حضور غوث اعظم دے شیخ عبدالجبار رحمت اللہ علیہ. حضور غوث پاک دی اولاد کتنی 49 اولاد بیٹیاں بیٹے ملاو کے تے ایویں تے نہیں نہ پھر میرے غوث دا فیض پیا چل دا. لوگ آندے نے آج صرف 2 ہی بچے ہونے چاہیے دے نے. میں نانا جنی نبی دی امت ودے گی اللہ اونا عجر بھی عطا کرے گا تے کلمے دی برکت نہ رب آسانیاں بھی پیدا فرما دے گا. بڑی توجہ مسلمان بھائیو آخری بات پیش کر رہے ہوں میری آقنل پیار کرنے والے ہو. حضور غوث پاک دے پتر نے شیخ عبدالجبار رحمت اللہ علیہ آپ فرماندے نے میرے کول جناب ایک واقعہ نقل پہ فرماندے نے حضور غوث پاک دے بوئے تے ایک بندہ حاضر ہویا دے سونیاں میرا والد فوت ہو گیا ہے میرا والد فوت ہو گیا ہے سونیاں انہوں عذاب قبر بھی پیون دے سونیاں مہربانی کرو او دل دعا فرماؤ اللہ عذاب چالوے او دے تو کی کرے. میں نام پہلے دس دیتا ہے گل دس دیتی ہے جنہوں حوالہ چاہی دوں ہوئے ویڈیو ریکارڈ فقیر حاضر ہیں توجہ کرے آجے بڑا وقت قلیل ہے. حضرت شیخ عبدالجبار آپ واقعہ نقل کر دینے ہیں کہ بندہ جناب حضور غوث اعظم دی بارگاہ وچ آئے آندہ سونیاں مہربانی کرو میرے ابے نو قبر وچ عذاب پیا ہوندے کو دعا فرما دیو. آپ نے گردن تھلے کر لئیے آپ نے فرمایا دسنا تیرے باپ نے میرے مدرس سے بھی کدی لنگر کھاتا ہے جہاں یارویں ایک واری بھی کھا دی ہاتھ بلند کرے پیچھے باہمیں اردے واقع ہوئے ایک واری تے ضرور کھا دی ہو جی باہمیں نکے ہوندے کھا دی ہوئے تے باہمیں بول کے کھا دی ہوئے سانو پتہ ہے نا ایتھے ہی زندگی گزر گئی ہے ویندے پیاں کیا ساں غوث تے نا تے دودھ بھی پیتا ہے کھیر بھی کھا دیئے تے مٹھائی بھی کھا دیئے. میرے حضور غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ دے بوئے تے او بندیاں دے سونیاں ابا فوت ہو گیا ہے دعا فرما دیو اللہ عذاب چالوے.
گردن تھلے کیتی ہے فرمایا دسنا تیرا باپ نے کدی جناب میرا لنگر کھادا مدرسے وچوں آندا سونیا یاد نہیں کدی میرے مدرسے وچ نماز پڑھی ہے سونیا یاد نہیں غفلت رہی ہے سستی رہ گئی ہے سونیا مہربانی کرو دعا فرماؤ حضور غوث پاک نے پھر گردن تھلے کر لئیے وہ بندہ آندا سونیا کرم نوازی ہووے میرے کولو باپ دا جناب عذاب ویکھیا نہیں جاندا مہربانی کرو دعا فرما دیو حضور غوث اعظم نے پھر گردن تھلے کر لئیے اینی دیر نو ایک فرشتہ آیا ہے آندا سونیا اے او دا والد ہے انہیں ایک واری زیارت کی تھی تے خوش ہو کے دعا کی تھی اللہ دا ولی کیڈا سونا پیا لگدا ہے گل کی تھی ہے گل سنیا جے او بندے نے نمازاں بھی بڑیاں گھٹ پڑیاں جناب ذکر و فکر بھی گھٹ کیتا ہے صرف اللہ دے ولی نو ویکھ کے خوش ہویا ہے اے دی برکت نال غوث پاک نے دعا فرمائی ہے اللہ قبر وچوں عذاب چا لیا او جڑا ولی نو ویکھ کے قبر وچ جاوے دنیا دے خوش ہو کے قبر جاوے پھر قبر بھی استقبال کر دیئے تے فرشتے بھی خوش ہوندے پتہ لگے آج ولی دی گل آ جاوے پھر دشمنی کدی نہیں کرنی پھر دشمنی کدی نہیں کرنی ادب نال سر جھکا لینے او لوگو یاد رکھے آج جنہ بھی ولیاں دا ادب کیتا ہے اونا دے کرم ہی کرم ہویا